کہ الف ہے ابتدا میری، بنا الزام لکھنی اے۔ اجے میں میم لکھنی اے، اجے میں لام لکھنی اے۔ تے میرا مقصد حیاتی دا ہجے پورا کدوں ہویا اے؟ میرا مقصد حیاتی دا ہجے پورا کدوں ہویا اے؟ ہجے کوفے دا پدھ لکھنا اے، ہجے ہک شام لکھنی اے۔ بہت شکریہ بھائی۔ کہ غربت دے ہول توں ساہندے ساجھے مین سجن وسار کے ٹر گئے۔ غربت دے ہول توں ساہندے ساجھے مین سجن وسار کے ٹر گئے۔ مینوں دے گئے ساڑ زمانے دا، ہاں کئیں دا ٹھار کے ٹر گئے۔ تے میرے جسم دی اکبر لوں لوں تے اکا ہجر کھلار کے ٹر گئے۔ چھڑے منہ دے ای ہاسے ختم نہیں ہوئے، ہنج نال نتار کے ٹر گئے۔ بھائی جی، بھائی حافظ نعمان صاحب، کہ سک سوڑ دی اکبر بکل وچ میں سجن کجیندا وتیاں۔ سک سوڑ دی اکبر بکل وچ میں سجن کجیندا وتیاں، لتھے آخر اوڈھر سانگیاں دے، لکھ بھرم رکھیندا وتیاں۔ تے ہن علم ہویا اے جوں کملے پن توں، ہن علم ہویا اے، ہن علم ہویا اے جوں کملے پن توں، ہتھیں ناگ پلیندا وتیاں۔ تساں ککھ نہیں جاتا خدمت نوں، ویہلی عمر گھلیندا وتیاں۔ تے کرم کمائے ہا، تے روزی پتھراں اچ اپڑا دینا اے، چھڑی رزق دی تھوڑ مکائے ہا۔ تے میں وی اکبر لمیاں تان کے سوندم، میں وی اکبر لمیاں تان کے سوندم۔ کوئی انج دا وقت وکھائے ہا، دیگ لائے ہا گھر اچ دانیاں دے، نہ ڈنگ ڈنگ توں ترسائے ہا۔